ومولانا محمد وبارك وسلم یا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال النبي صلى الله عليه وسلم من كنت مولاه فهذا علي مولاه قال النبي صلى الله عليه وسلم أنت مني بمنزلة هارون من هارون صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم درود شریف صلی اللہ علیہ وسلم رمضان المبارک دا آخری جمعہ ہے اس جمعے نو لوگاں دی نظر چ بہت فضیلت ہے اور ہر کوئی اس جمعے نو پڑھنا ضروری سمجھتا ہے خواہ سارا سال کوئی جمعہ نہ پڑے جمعہ دا دن سارے دنوں چو افضل ہے رمضان دا مہینہ سارے مہینیاں چو افضل ہے ویسے تے ہر جمعہ ایک فضیلت رکھ دے لیکن رمضان دے جمعے اس واسطے زیادہ فضیلت رکھ دیں کہ اے رمضان دے اندر آن دے ہر آدمی روزے دے نال ہوندے ہے غالباً وہ اے سمجھ کے اس جمعے نو زیادہ اہمیت دیندا ہے کہ شاید رمضان دا جمعہ پھر زندگی چاہے یا نہ آوے خوش قسمت نے وہ لوگ جنہاں نے رمضان المبارک دا احترام کیتا ہے
رمضان دے روزے رکھے، دن روزے دے اندر گزریا، رات تراویح دے اندر قرآن سندیاں گزری، اے ہفتہ اور عشرہ، وہ ہفتہ اور عشرہ ہے جس نو رمضان المبارک دا آخری عشرہ تے آخری حصہ کیا جاندا ہے۔ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے خاص طور تے انہاں دنوں دے متعلق ارشاد فرمایا کہ آخرہ اتقم من النار، رمضان دے آخری دنوں چ گناہگاراں نوں اللہ تعالی جہنم تو رہائی نصیب فرما دین، اور جڑے لوگ انہاں دنوں دے اندر روزے رکھدن، تلاوت کردن، تراوی پڑھدن، اللہ دا ذکر کردن، سخاوت کردن، عبادت کردن، ریاضت کردن، اللہ اللہ کردن، خدا دی رضا دے واسطے دین دے ہور مشاغل تے مصروفیات اختیار کر دین، اللہ تعالیٰ انہاں دنوں دے اندر اس نو پھر انہاں دے اعمال دی وجہ نال جہنم تو نجات عطا فرما کے جنتیاں دی فرشت دے اندر درج فرما دیں دے۔ اس عشرے دے اندر لیلۃ القدر بھی ہے، لیلۃ القدر او رات ہے جس دے اندر نیکی اس طرح سفر کر کے بلند ہو جاندی ہے جس طرح بائی ایئر بندہ سفر کر کے چند گھنٹیاں چ ہزاراں میل دا سفر اختیار کر لیتا ہے۔ لیلۃ القدر اللہ تعالیٰ دا ایک بہت بڑا تحفہ ہے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی امت نو، لیکن یہ تحفہ اللہ تعالیٰ نے مخفی رکھیا، پوشیدہ رکھیا، ظاہر نہیں کیتا، دن نہیں دسیا۔ سرکار نے فرمایا کہ اس نو رمضان دے عشرے دیاں آخری تاک راتاں دے اندر تلاش کرو، خوش قسمت ہے وہ بندہ جس نو اے رات مل گئی، اور اس رات دے اندر اللہ تعالی ہر بندے نو معاف کر دیندا ہے، لیکن شرک کرنے والے دی اس رات بھی اللہ دے ہاں مغفرت نہیں ہوتی۔ مجموعی اعتبار نال رمضان المبارک دے فضائل تے جدو نظر پائی جاندی ہے، برکات تے نظر پائی جاندی ہے، رحمتاں تے نظر پائی جاندی ہے، سادہ تو سادہ لفظاں دے اندر ایو گل کہی جا سکتی ہے کہ اللہ نے جس طرح دا اپنا محبوب سانو ایک نعمت بنا کے دیتا، اس دی برکت نال سانو اتنیاں بڑیاں نعمتاں عطا فرما دیتیاں نے کہ اسا انہوں شمار ہی نہیں کر سکتے۔ میری دعا ہے کہ اللہ تعالیٰ رمضان دے اندر جو ساتوں کوتاہیاں ہوئیاں انہاں نوں معاف فرمائے، جیڑیاں اساں اس عالم دے اندر کمزور جہیاں خفیف نیکیاں کیتیاں نے، اللہ تعالیٰ ساڈیاں کمزوریاں نہ ویکھے، ساڈے اعمال دے گہرائی نوں نہ ویکھے۔ اسی بڑے گناہگار ہاں،
ساڈا وہ سودا قبول فرمائے جس طرح کا ساڈے دامن دے اندر موجود سی. یہ میری اج دی پہلی تقریر ہے. تقریر اج میں چار پنج کرنیاں کٹھیاں انشاءاللہ. دوسری تقریر حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ دی شہادت دی ہے. علی مرتضی تے میں مختلف اوقات دے اندر تساں دوستاں دے سامنے تقریر کردا رہنا. او دے واسطے تفصیل درکار ہے تے نہ میں اس تفصیل چ جا سکدا تے نہ وقت اس دا مکمل ہو سکتا ہے. اس وقت میں صرف حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دیاں چند چلکیاں عرض کراں گا, تفصیل پھر کسے موقع تے انشاءاللہ. قاتل نظریاتے بھی ہندے نے تے قاتل اجرتے بھی ہندے نے. نظریاتے قاتل اس نو کیا جاندا ہے جڑا اپنے عقیدے دے تحفظ لئی جس عقیدے والے نو باطل سمجھدا ہوئے بغیر کسے حرص اور لالچ تو او دے تے قاتلانہ حملہ کر کے تے اس دی جان نو ختم کرتا ہے. اجرت قاتل انہوں کیا جانا ہے جیدہ کوئی نظریہ نہیں ہوندہ, جیدہ کوئی عقیدہ نہیں ہوندہ, جیدہ اپنا کوئی فلسفہ نہیں ہوندہ, جیدی اپنی زندگی دا کوئی مقصد نہیں ہوندہ. او کسے نظریاتی تقریر آلے دے نظریاتی عقیدے والے نو مل کے انہاں تو کسے لالچ ہرس پیسہ دولت دی وجہ نال کسے ایسی شخصیت دی جان نو ختم کردا ہے جیڑی شخصیت کسے نظریاتی تحریک دے سامنے بہت بڑا خطرہ ہوئے. اسلام دے اندر اسلام نو نقصان پہنچان والے بعض فتنے ایسے نے جڑے نام اسلام دا لیندن کلمہ اسلام دا پڑھ دین لیکن اسلام دے اندروں خانہ اتنے بڑے دشمن ہندے نے کہ کھلے دشمن بھی اسلام نو اتنا نقصان نہیں پہنچا سکتے جڑا ایک کلمہ پڑھن والے اسلام نو پہنچاتے. اسی طرح دا ایک فرقہ خارجیاں دا فرقہ جس طرح رافضیاں دا ایک فرقہ مستقل اسلام دے اندر بدنما داغے اسی طرح خارجیاں دا فرقہ اور خارجیاں دا فتنہ بھی اسلام دے واسطے بہت بڑا نقصان دے فتنہ اور اسلام دے واسطے زہر قاتل ثابت ہویا. خارجی او لوگ نے جیڑے حضرت علی دے بغیر کسے وجہ تو اپنے ذاتی مفادات دی وجہ نال خلاف نے. میں انہاں دی تاریخ نہیں دوہراندا نہ وقت ہے. انہوں نے بیٹھ کے فیصلہ کیتا کہ علی مرتضی خلافت دے منصب تے موضوع نہیں مناسب نہیں
اگر تساں خارجیت دے فتنے نو فروغ دینا چاہتے ہو تے علی نو اپنے رستے چو ہٹاؤ۔ اس وقت تاریخ اسلام دے اندر تین شخصیات سن، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر ابن عاص رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ۔ تین بندے اجرت قاتل تیار کیتے گئے جہڑے 17 رمضان نو اپنے اپنے شہر دے اندر خود محنت کر کے تے انہاں تیناں شخصیات نو قتل کر کے تے شہید کر کے خارجیت دے واسطے تے لا دین عناصر دے واسطے رستہ ہموار کرن لئی تیار ہوندے۔ ایک قاتل نے حضرت امیر معاویہ نو قتل کرن دا وعدہ کیتا، دوسرے نے عمر ابن عاص نو قتل دا وعدہ کیتا، تے جدوں حضرت علی دا نام آیا تے اے دے اندر تھوڑا جہا تردد ہو گیا، کیونکہ علی دے نال اختلاف کرنا تے بڑی سوکھی گل سی، لیکن علی مرتضیٰ دیاں عظمتاں دا اعتراف اور اس تو انحراف بڑی مشکل گل سی۔ کیونکہ علی مرتضیٰ او شخصیت اہل سنت دے نزدیک وی کہ جنوں دو خصوصیتاں بطور خاص اللہ نے عطا فرمائیا نے، ایک تے علی دی تربیت نبی نے کیتی ہے، دوسرے نبی نے بیٹی علی نو دیتی ہے۔ میں اے دی تفصیل چ نہیں جاندا۔ علی مرتضیٰ دا بچپن میرے مصطفیٰ دے گھر گزریا، اور جوانی ہوئی تے اللہ دے پیغمبر نے اپنی او پاک بیٹی مقدسہ بیٹی جس نو فاطمۃ الزہرا کہا جاندا ہے، اور جس نو حضور اپنے دل دا گوشہ جگر دا ٹکڑا سمجھدے سن، تے جدوں فاطمہ تشریف لیاندیاں سن آپ اٹھ کے کھلو جاندے سن، فاطمہ دی پیشانی تے بوسہ دیندے سن، اور آپ اپنی جگہ تے سیدہ نو بٹھا دیندے سن۔ ایڈی اچی شان علی فاطمہ دا نکاح اللہ دے نبی نے علی دے نال کیتا۔ مینو ہور دلائل نہ وقت ہے بیان کرنے دا، نہ میں بیان کر سکنا اس وقت، ایو دلیل کافی ہے کہ نبی نے اپنے دل دا ٹکڑا علی دی چوڑی دے اندر پا دیتا۔ علی مرتضیٰ نو جدوں قتل دا مسئلہ شروع ہویا، ہر بندہ ایدے تو ذرا الرجک سی کہ علی دا قتل میرے سے میں نہ آئے، لیکن اللہ دی شان دیکھو، جس بندے دا نام عبد الرحمان سی اٹھ کے کھڑا ہو گیا۔ نام ویکھو، عبد الرحمان دا معنی کی ہے؟ رحمان دا بندہ، نام کتنا سونا ہے، اٹھ کے کھڑا ہو گیا۔ انہیں کہا اے فرض میں سر انجام داں گا، اے فریضہ سر انجام دین واسطے کوفے چلا گیا۔ کوفہ اس وقت دار الخلافہ سی، حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دی قیام گاہ اور مرکز خلافت کوفہ سی۔ میں بھی زیارت کی تھی اس شہر دی۔ کوفے جا کے
انہیں انہاں بندیاں دے نال رابطہ قاعدہ قائم کیتا جماعت دے لوگاں دے نال جیڑی خارجیاں دی جماعت سی. ظاہر بات ہے کہ جدوں کوئی کسے شہر کسے نو قتل کرن جاندا ہے جدوں تک اس نو مقامی بے غیرتاں دی تائید حاصل نہ ہووے وہ اپنے مقاصد وچ کامیاب نہیں ہو سکتا. بدکماش آدمی سی, بد ذات آدمی سی, ایک عورت دے نال عشق ہو جاندا ہے, بدکار عورت دے نال, اور ہمیشہ اے بدکار عورتاں حضرت علی دے مخالف کیمپ چ رہیاں. انہیں کیا میاں عبد الرحمان میرے نال عشق تے تو کردا ہے لیکن اس عشق دا تینوں فائدہ نہیں پہنچ سکدا, میری ایکو ہی شرط ہے, اگر تو میرے نال نکاح کرنا چاہنا ہے, اپنی بیوی بنانا چاہنا ہے, اپنے گھر چ مینوں وسانا چاہنا ہے, میری ایکو ہی شرط ہے. عبد الرحمان جہدے کول دولت بھی سی, سرمایہ بھی سی, چاندی بھی سی, سونا بھی سا, اس وقت نشہ عشق دے اندر مبتلا سی. انہیں آکھیا میرے لئے کوئی بھی تیری شرط ایسی نہیں جنہوں میں پورا نہ کر سکتا ہوں, لیکن جدو اس نے باچھاں کھول کے اے تقاضا تے مطالبہ کیتا کہ میری تیری شادی دی ایکو ہی شرط ہے کہ گردن علی دی ہوئے تے گھر میرا ہوئے گا, عبد الرحمان ابن ملجم نے فوراً اس عورت بدکار عورت دی شرط نو قبول کیتا. وہ تو گیا ہی اسے ارادے نال سی. 40 دہاڑے پورے اپنی تلوار, اس وقت اسلحہ ہے نہیں سی, کلاشن کوفا تے ریوالور تے اے جو اس دور دیاں سانو تے نام بھی نہیں نہ دے آندے, اے اسلحہ نہیں سی, تلوار تیر سب تو بڑا اسلحہ. 40 دہاڑے پورے اس نے زہر دے اندر تلوار اپنی پکو کے انہوں تیز کرتا رہا, اور مزے دی گل کہ حضرت علی دے پیچھے آ کے نمازاں بھی پڑھتا رہا, محب علی بھی کہلاندا رہا. ایک دہاڑے حضرت علی مرتضیٰ دی خدمت دے اندر میں سب چیزاں درمیان چو چھڑ دیتیاں, حاضر ہویا تے عرض کردا ہے کہ یا علی مینو بیعت کر لو. اس دا مقصد یہ سی کہ میں قابل اعتماد ہو جاؤں گا حضرت علی دے ہاں, اور کسے وقت میں میں وار کر کے تے حضرت علی نو شہید کر داں گا. حضرت علی خود فرما دے نے کہ جدو مینو او دے چہرے تے میری نظر پئی تے مینو او دا چہرہ ہور نظر آیا, مینو او دے چہرے تے او نور نظر نہیں آیا جڑا نور تہجد دے سجدیاں نال پیدا ہوندا ہے, او نور نظر نہیں آیا جڑا اسلام دی دولت بن کے چہرے تے چمکدا ہے, او نور نظر نہیں آیا جڑا تقوی دی علامت ہوندا ہے, جڑا نیکی دی علامت ہوندا ہے. تے میں انہوں خود آکھیا کہ میاں ہلے ٹھہر. آپ نے پھر اپنے ساتھیوں نو دسیا کہ مینو انج لگتا ہے کہ میرا وقت قریب آ گیا ہے, موت میرے ارد گرد ٹہل رہی ہے, ارد گرد چکر دے رہی ہے, لیکن جدوں تک میرے رب نو منظور نہیں ہوئے گا موت میری خود حفاظت کرے گی,
اور دو فرشتے آدمی تے ڈیوٹی تے رہندے کہ جدوں تک موت نے آنا نہیں ہوندا او فرشتے ادھر ادھر نہیں ہوندے، اس وقت تو الگ ہوندے جدو موت نو اس آدمی تے آن دی اجازت مل جاتی۔ برادران گرامی قدر، ایک سمپل جہا واقعہ ہے جڑا میں تانوں پنجابی چ ترجمہ کر کے سنا رہا ہوں۔ روایات دے اندر آندا ہے کہ جس صبح آپ دی شہادت ہونی سی آپ نے حسن تے حسین دونوں بچڑے نو بلایا، ویسے ہی اس نے اتفاق فرمایا، بیٹا تسے منو بڑے پیارے لگ دے ہو، میں تواڈے نال بڑی محبت کیتی ہے، میں تواڈے حقوق نو ہمیشہ ادا کیتا ہے، تے میرا دل چاہندا ہے کہ میرے جان تو بعد تسی اپنی زندگی مثالی امت دے سامنے پیش کرنا، جیڑا دین تواڈے نانے دا دین ہے اینو سینے نال لا کے رکھنا، ویکھنا ایدے اندر نہ کوئی ترمیم ہووے تے نہ کوئی اضافہ ہووے، اور اے عقیدہ بنا کے اپنا رکھنا کہ ان صلاتی و نوسکی و محیایا و مماتی للہ رب العالمین، آدمی دے کول جو کچھ بھی ہے وہ سب اللہ دی عطا ہے، ساڈا جینا ساڈا مرنا ساڈا اٹھنا ساڈا بیٹھنا ساڈا کھانا ساڈا پینا سب او دے حد دے اندر ہے۔ میں تانوں وصیت کردا اللہ دے تقوی دی، دین تے مضبوطی نال قائم رہنے دی، اپنے کنبے تے امت دے حقوق دے خیال کرنے دی، اور میں تانوں وصیت کردا کہ اپنے چھوٹے بھراواں دا خیال رکھنا، میں تانوں وصیت کردا کتاب و سنت تے عمل پیرا رہنے دی۔ ساریاں وہ وصیتاں حضرت علی نے کیتیاں جو ایک خلیفۃ رسول اپنی اولاد نو بحیثیت والد کر سکتا سی، اور ایک جملہ پھر ایسا فرمایا جیڑا شاید تواڈے واسطے نیا ہووے، اور اے جملہ علماء دے مطالعے چ نہ آیا ہووے، اور علماء اس جملے نو نظر انداز کردے ہون یا پتہ نہ ہووے یا بے خبر ہون۔ ایک جملہ اپنے دونوں بچیاں نو فرمایا کہ میرے بیٹا نبی دے صحابہ دا احترام کرنا، یہ نیا جملہ ہے۔ کیوں؟ اس واسطے کہ اللہ دے نبی نے خود ارشاد فرمایا کہ اللہ اللہ فی اصحابی لا تتخذوہم من بعدی غرضا فمن احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم، لوگو میرے جان تو بعد میرے صحابہ دا خیال رکھ۔ جس طرح ہر جان والا اپنی جماعت نال پیار کرتا ہے، اپنے ساتھیاں نال پیار کرتا ہے، اپنے دوستاں نال پیار کرتا ہے، میرے نبی دا سب تو قیمتی سرمایہ قیمتی کمائی اس رب دی دھرتی تے آپ دے صحابہ سن۔ صحابہ آپ نو اتنے پیارے سن، اس موضوع تے میں کوئی اس وقت خطاب نہیں کرنا،
کہ اگر کوئی آدمی کسی صحابی دا قلعہ شکوا کرتا سی اللہ دا نبی اس دے جنازے شریک نہیں سی ہوندا. شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرما دین کہ جیڑا نبی دے صحابہ دا قلعہ کرے شکوا کرے او دے نال بیٹھنا نہیں او دے نال اٹھنا نہیں او دے نال کھانا نہیں او دے نال پینا نہیں او دے نال مسافہ نہیں او دے نال محبت نہیں او دے نال پیار نہیں او دا کت کتی طور تے معاشرتی بھائی کاٹ کرو. اس واسطے کہ جڑا نبی دے یاراں دا دشمن ہے نہ او اللہ دا محبوب ہو سکدا نہ مصطفیٰ دا محبوب ہو سکدا. اینو آج جگہ باہر ملی ہے ماشاءاللہ. صحابہ دا خیال کرنا اے نصیحت کر کے وصیت کر کے حضرت علی رضی اللہ تعالی عنہ سون واسطے تشریف لے جاندے ساری رات کروٹاں بدلدیاں گزر گئی. نامعلوم کیوں ساری رات اضطراب دے اندر گزر گئی. نامعلوم کیوں ساری رات قلب و جگر دیاں کیفیتاں چ مختلف رنگ آتے رہے. نامعلوم کیوں ساری رات علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ اضطرابی کیفیت دے اندر رہے. نامعلوم کیوں صبح دے سہانے وقت جدو آپ نو نیندر آن دیئے تھوڑی جئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خواب دے اندر آئے. حضرت علی نے اپنا خواب بھی تاریخ دے سپرد کیتا کہ میں شکایت کیتی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں امت تو بڑا دکھی ہاں. دکھی ہونا چاہیے سی ایک پتر نو زہر دیتی. حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بعد دے اندر زہر دا نشانہ بنے. زندگی دے اندر مصائب زندگی دے اندر تکالیف دکھ اور صدمات آندے رہے اور حضرت علی مرتضیٰ اس قدر ستم رسیدہ سن کہ بالآخر کئی جنگاں تو بعد آپ نے اپنا مستقل مستقر کوفے نو بنا لیا. مدینہ بھی چھٹ گیا مکہ بھی چھٹ گیا. میں سمجھدا اے کوئی معمولی دکھ تے صدمہ نہیں سی جنوں اللہ دے نبی دا داماد علی مرتضیٰ اس طرح برداشت کر جاندا جیڑا رات نو نبی دے بسترے تے لیٹ کے نبی دیاں مصیبتاں اپنے گل چ ساریاں پا لئیاں سن. اج پوری امت دیاں مصیبتاں علی دے گل پئیاں ہوئی. سرکار نے خواب دے اندر ہی فرمایا کہ علی دعا کر اللہ تینوں انہاں مصیبتاں تو نجات دے. صبح دا وقت آیا اذان ہوئی تے مؤذن ہمیشہ تو معمول سی کہ حضرت علی دا آ کے دروازہ کھٹکھٹاندا سی الصلاۃ یا امیر المومنین. اے امیر المومنین نماز دا وقت ہو گیا. پہلے ہمیشہ اپنے اس خادم دے نال جان دین. اج اس نو فرمایا کہ تو چل میں سنت ادا کر کے خدا جا جانا. سنت ادا کر کے آپ گھروں نکل دین. او یو عبد الرحمن بن ملجم بے ایمان صفاق خوخار درندہ اخلاق دا گھٹیا کمینت دنی الفطرت اور خصلت اسے تلوار دے نال گات چو نکل کے وار کر دے.
اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے سر مبارک تے اس زور دے نال تلوار ماردا ہے کہ تلوار اس مقام تک چلی جاتی ہے۔ حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے تلوار کھان تو بعد جس میں اطہر زمین تے ڈگ پیندا ہے اور آ اللہ دے حضور ایک کوئی جملہ فرما دین کہ فزتو برب الکعبہ۔ لوگو تواڈی کامیابی زندہ رہن چے، تواڈی کامیابی دین و دنیا دی عشرت اور عیش دے اندر مخفی ہے۔ خدا دی قسم شہید کے جو موت ہے وہ قوم کی حیات ہے۔ میری کامیابی شہادت دے اندر ہے، فزتو برب الکعبہ، رب کعبہ دی قسم میں کامیاب ہو گیا۔ اور انہاں لفظاں تو بعد پھر آپ نے پیچھے آن والے نو آواز دے کے آکھیا صلات الصلات، میں دنیا چو جا رہا لیکن نبی جیڑا مسلہ ساڈے سپرد کر کے گئے سی نماز واسطے، حاکم امام وقت بھی ہوندا ہے، حاکم حکمران وقت بھی ہوندا ہے، دیکھنا میرے محمد دی نماز نہ ختم کرنا، الصلاۃ الصلاۃ نماز دا خیال کرنا، نماز دا خیال کرنا۔ کیوں؟ اس واسطے کہ اسلام دے اندر نماز سب تو بڑا اہم گلدستہ ہے عبادت دا، جے دے اندر ساریاں عبادتاں دے پھول موجود نے۔ جیڑی عبادت دے پھول دی خوشبو سنگڑی ہووے، نماز پڑھ دے جاؤ تے ہر خوشبو مہک آندی جائے گی۔ نعرے تو مہربانی کر، تنو سمجھایا بھی سی، سبحان اللہ بس کہنا۔ خشک اور تاریخی مسئلہ جڑا میں تواڈے سامنے پیش کر رہا ہوں، سیدنا علی مرتضیٰ دی شہادت دا عظیم سانحہ، جی گل ہے نا، اے نفل ایتھے پڑھ دیو، فرض ایتھے پڑھ دیو، سنتاں الگ ہو کے پڑھ دیو۔ کیوں بھائی؟ اگے جی اسی ایتھے بھی سجدہ کردے، ایتھے بھی کردے، ایتھے بھی کردے ہاں، تاکہ قیامت نو جدو رب پوچھے نا، اے تو میرے سجدے کیتے تے میں آکھاں گا ربا زمین نو پوچھ لے، میں کی آکھاں گا زمین کہہ گئی۔ انہیں گول مسیتے بھی سجدہ کیتا، اینے مدنی مسجد بھی سجدہ کیتا، اینے بلال مسجد بھی سجدہ کیتا، اینے حرم چ بھی سجدہ کیتا، اینے مکے مدینے بھی سجدہ کیتا، اینے جنگلاں چ بھی سجدہ کیتا۔ ربا فرشتے کہندے نے میرے لکھاں سجدے، کی گواہی ہے تیرے کول اپنے سجدیاں دی؟ زمین بولے گی ربا مینو پوچھ۔ میں دسنی ہاں بدر آکھے گا میرے تے کیتا، سبحان اللہ، احد آکھے گا میرے تے سجدہ کیتا، خندق آکھے گی میرے تے سجدہ کیتا، حنین آکھے گا میرے تے سجدہ کیتا، مکے دیاں گلیاں آکھن گیا میرے تے سجدہ کیتا، اور افریقہ دے بڑے بڑے جنگل آکھن گے صحابہ نے ساڈے تے سجدہ کیتا،
تے جدوں صحابہ دے دشمنوں نو پوچھیا جائے گا او تسی نمازاں پڑھیاں تساں سجدے کیتے آئیں بائیں شائیں لگن گے انج کی کر دے بے ایمانو لیاؤ زمین وہ کہے گی میرے تے تو کوئی نہیں مینو پوچھے گی میں آکھاں گا پوچھ لا کیتا کہ نہیں گول مسجد ہے اے مصلی کہے گا کیتا مدنی مسجد کہے گی کیتا بغداد کہے گا کیتا مکہ کہے گا کیتا مدینہ کہے گا کیتا اینو پوچھے گا تو اے ہن ٹھیکری لبے گا نہ ٹھیکری ہوئے گی نہ گواہی ملے گی اللہ فرما دینے او علی دیا دشمنا میرے یار دے سجنا دی مخالفت بھی کریں تے سجدیاں دا مول بھی چاویں اے نہیں جے ہو سکدا پھر آواز آئے گی مینو تنو گناہگارانو او لوگو او تسی بھی دسو ربا سجدے تے کیتے سن پر نہ کس سجدے نہ کس نمازاں فرمایا میرا علی کامل سجدہ کر کے جڑی وصیت کر گیا سی او دے تے عمل کیتا یا نہیں یا اللہ کیڑی وصیت الصحابہ تو رسول اللہ سبحان اللہ یا اللہ ساڈا من فدا ساڈی جان فدا ساڈا دل فدا ساڈی عزت فدا ساڈی عظمت فدا ساڈے بچے فدا ساڈے ماں باپ فدا ساڈے دوست قربان ساڈے سنگی قربان تیرے نبی دے صحابہ تے ساڈے جان تے ساڈا مال ساڈی ہر شے قربان اللہ فرمان گے او صحابہ دے نال محبت کرن والیو میری گل بات سننا پہلے اپنے نبی نو پوچھ لو اللہ دا نبی فرمائے گا من احباہم فَبِحُبِّ أَحَبَّهُمْ جنہاں نے میرے صحابہ نال پیار کیتا سی اج محبت دیاں نظراں ملا دے جان جنت دے دروازیاں تے داخل ہوندے جان یا اللہ مہربانی فرما تو بھی دس دے سانو ذرا خوشی ہو جائے جڑے صحابہ دے یار نے تو انہاں نال کی سلوک کرے گا اے ہزاراں دا مجمع تینوں بھی پوچھنا چاہندا ہے اللہ فرما دینے میں دساں ہاں تو دس سانو گناہگاراں نوں خوشی ہو جائے آوازاں دی ہے والسابقون الاولون من المہاجرین والانصار یا اللہ اے تے مہاجراں دی گل پیا کرنا ایسے مہاجر بھی نہیں ایسے انصار بھی نہیں ایسے تے مہاجرین نو بھی نہیں ویکھیا صدیق تے عمر تے عثمان علی نو بھی نہیں ویکھیا اور والانصار اساں حضرت ابو ایوب انصاری نو بھی نہیں ویکھیا یا اللہ تو انہاں تو تے راضی پر ساڈے گل غریباں دی بھی کر دے ساڈے متعلق تیرا کی خیال ہے اللہ فرما دینے قاسمیاں اے جمعہ پڑھن والے صحابہ دے دیوانیاں نو دس دے کہ والذی نتبعوہم جیڑے بھی انہاں صحابہ دے پچھے اکھاں بن کے ٹر پے والذی نتبعوہم تے اگے ایک لفظ ہور بولیا بے احسان احسان دا کی مطلب انہاں نے نہ کوئی صحابہ تو لینا نہ دینا نہ لینا نہ دینا
بحسان انہاں نو پتا لگیا کہ او نبی دے یار سن، اے اکھاں بن کے تے انہاں دے پیچھے محبت کرن لگ گئے نے۔ میں اعلان کردا رضی اللہ انہاں تو راضی، ربا تو تے صحابہ تو راضی۔ صحابہ دے متعلق تیرا کی خیال؟ اللہ فرما دینے وارازو آنو ہو۔ اے محبت کا تب مزہ ہے کہ دونوں بے قرار، دونوں طرف آگ برابر لگی ہوئی۔ اللہ صحابہ تو راضی تے صحابہ، زور نہ لاکھو، اللہ تو راضی۔ ایک دن جبریل آیا، ایک دن جبریل آیا، جدو صدیق نے سب کچھ گھروں کڈ کے اللہ دے رستے دے اندر قربان کر چھڈیا، صرف لک دی چادر تے کرتا کول رکھ لیا۔ اللہ نے فرمایا جبریل جا جا کے میرے محبوب نو میرا سلام دے دے۔ میرا سلام دے کے تے اونوں پوچھ، میرے محبوب نو پوچھ کہ صدیق تو پوچھ کے دس۔ اللہ صدیق نو پوچھ، جبریل تو نہ پوچھی، او فنا فر رسول ہے، او دیاں رمضان نبی سمجھے، نبی دیاں رمضان صدیق سمجھے، تو نہ پوچھی، میرا مصطفیٰ پوچھے۔ کی پوچھے؟ صدیق نو پوچھ کے دس کے انت رازم منی۔ صدیق رب پوچھ دے مینو دس کے تو میں تو راضی ہے۔ صدیق نو پوچھ کے میں تو راضی ہے۔ سبحان، میں کچھ نہیں کہہ سکتا ایتھے، ایک ایسا مقام فنا ہے، رب پوچھے انت راضی منی، تو میں تو راضی ہے یا نہیں، ہن سادا مکالا تیرے نال ادھار نہیں کرنا، تو میرے محبوب نال ادھار نہیں کیتا، میں تیرے نال ادھار نہیں کرنا، دس انت راضی منی۔ جدو صدیق نو پوچھیا انہوں بجتا گیا، انہوں بجتا گیا، اچھا میرا رب مینو پوچھ رہا ہے۔ پوچھے کیوں نہ، پوچھے کیوں نہ، رب فرماندا ایک مقام ایسا آندا بندے دا تے میرا کہ جدو بندہ میرے چ فنا ہو جاندا میں او دی اغراض خود پوریاں کرتا، کیوں نہ پوچھے۔ صدیق جیسا معنی کو جلنا ہے؟ اللہ اکبر، علی مرتضیٰ آخری درس دے کے گئے کہ صحابہ نو فراموش نہ کرنا، اے مضمون پچھلے جمعے میں کافی بیان کیتا۔ فرمایا میرے قاتل نو میرے سامنے پیش کرو، نو ویکھیا، فرمایا میرا جرم کی ہے؟ انہیں کیا میں 40 دنوں تو اپنی تلوار زہر چپگو کے تیز کر رہے سی، تو میں اس تلوار نو کیا سی کہ تیرے نال میں دنیا دا بدترین آدمی قتل کرنا ہے۔ فرمایا اس تلوار نال پھر دنیا دا بدترین آدمی قتل ہوئے گا، اور وہ تو ہے جیڑی تو میرے لیے تیز کیتی سی، ہن اودے نال ہی تو قتل ہوئے۔ بڑا کھو تو میرے واسطے کھودیا سی، اویو کھو تیرے لیے نکل آیا۔ فزتو برب الکعبہ، حضرت حسن نے فرمایا کہ انہوں لے جاؤ، اے دے نال زیادتی نہ کرنا،
ان اسی طرح قتل کرنا جس طرح انہیں مینو قتل کیتا ہے، معاف کرو تو تہاڈی مرضی، نہ کرو تو میرے پیچھے بھیج دینا، اللہ دے دربار چ میں استغاثہ لڑا دا. اللہ تعالیٰ نے سیدنا علی مرتضیٰ نو شہادت عظمیٰ عطا فرمائی، سیدہ عائشہ صدیقہ نو علم ہویا. روایات دے اندر آندا ہے کہ سیدہ تے اس طرح غموں اندو دے بادل چھا گئے جس طرح سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی وفات چلی، اور لوگاں نے دیکھیا کہ صدیق اور علی دے گھرانے دے اندر کتنا مضبوط اور مستحکم رشتہ ہے. میرے غلام آباد دے ساتھیو، جمعے چ نئے آن والے ساتھیو، تفصیل میں اس واسطے نہیں عرض کر سکتا کہ جمعہ ایسی کافی حد کم کرنے، جتنا تسی بیان گھنٹہ پونا گھنٹہ سنیا اے دے تو تسی میرے جذبات دا اندازہ کیتا ہوئے گا کہ اساں اہل سنت والجماعت علماء دیوبند حضرت علی نو اپنا پیر مندے ہیں. اساں صحابہ دے دشمنوں نو صرف یہ کہنے ہاں کہ صحابہ دے دشمنوں، اگر صدیق اور عمر اور عثمان تے میرے محبوب دے صحابہ نو گالیاں کڈو گے، علی دا بھی دل دکھے گا، علی دی اولاد دا بھی دل دکھے گا. تسی انہاں گلاں تو باز آ جاؤ، انہاں دے نال تہاڈی قبر کالی ہوئے گی، تہاڈا عقیدہ تے کالا ہے ہی ہے. مولانا حق نواز شہید ایو کہندے دنیا چو گئے، لیکن انشاءاللہ شہید دا خون علی دا بھی رنگ لے آیا، عثمان دا بھی رنگ لے آیا، فاروق دا بھی خون رنگ لے آیا، تے حق نواز دا خون بھی رنگ لے آئے گا. صحابہ دے دشمن اگر اے سمجھ دین کہ اس خون نا حق دے نال انہاں دی نظریاتی فتح ہے، ہائے علی اج بھی زندہ، عثمان اج بھی زندہ، عمر اج بھی زندہ، رات نو جدوں تراوی دے سلام پھر دن اے سلام پہلے عمر تے پہنچ دے. مٹان والیاں دے کسے نو نام دے ہی پتہ نہیں، سانو مولویاں تو سوا انہاں نو جان دے ہی کوئی نہیں، انہاں دا لوگاں نو علم ہی نہیں، کتے دی موت مرے سارے، لیکن پاکاں دا خون اتنی خوشبو پھیلاندا ہے کہ پوری کائنات دے اندر انہاں دے خون دیاں عظمتاں دی خوشبو پھیل جاندی ہے. اے دوسری تقریر ہو گئی، ہن تیسری تقریر ہے میرے دینی مقصد مدرسے دی. لبدا رہا جنہاں نال تسی چندہ زیادہ کرنی ہے، چونکہ جمعہ آخری ہے جمعہ الوداع، تے 6 لاکھ ساڈا بجٹ ہے، پھر سارا سال میں تہانوں کچھ کہنا نہیں، اے جمعہ میں تہانوں چھڈنا نہیں. تے میں یار تو ہٹدا نہیں جا رکھے آئے، وہ بھی بیٹھا ہے ماشاء اللہ میرے نال محبت دی وجہ نال. گل بالکل سیدھی جہی ہے کہ اے جڑے دینی مدرسے نے، میں وہ حدیثاں پڑھتے لئیاں، لیکن میں پڑھنے تو بعد خود فیصلہ کیتا کہ میں استعمال نہیں کرنی، چونکہ میرے ساتھی ماشاءاللہ خود اس گل دا احساس رکھ دیں کہ کام تقسیم کر لئیے، کام تقسیم کر لئیے. اللہ نے بھی کام تقسیم کیتے، صحابہ چ ایک طبقہ غریباں دا سی، ایک طبقہ امیر بھی سن. میرے جمعے دے اندر ایک طبقہ امیراں دا بھی ہے تے ایک طبقہ ٹھیک ہے،
میں حدیثاں کوٹ نہیں کرتا، لیکن مینو سارے صحابہ دی تاریخ پڑھ کے اے گل ملی ہے کہ جدوں اللہ دا رسول مسجد نبوی دے اندر اصحاب صفہ جیڑا مسجد نبوی دے اندر دین دا مدرسہ سی اور صحابہ غریب باہروں آ کے اتے پڑھتے سن، انہاں نوں اصحاب صفہ کیا جاندا ہے، جدوں میرے محبوب انہاں دے واسطے چندے دی اپیل کردے سن تے غریب بھی چندہ دیندے سن تے امیر بھی چندہ، سبحان اللہ ہی کہہ دیو، میں ہن تہاڈے دلاں چ اپنے رب تو دعا منگدا ہاں کہ میری تے طاقت نہیں، میں تقریر کراں کسے دی اکھ چ اتھرو آ جائے اے تو توفیق دینا، میں واقعہ سناواں کسے دے دل چ آ جائے کہ اج چندہ ضرور دینا، اے تو ہی توفیق دینی، جے نہ کسے نو دتی تے سمجھ کے او محروم ہو گیا جمعۃ الوداع چ سخاوت کرنے تو۔ حدیث دے اندر آندا ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سارا سال سخاوت کردے سن، حتیٰ کہ ایک بدو آیا میرے محبوب مسلے تے کھڑے ہو کے جماعت کران لگے سن، تے انہیں آ کے چادر پکڑ لے میرے محبوب دی اور چادر کھچ کے مسلے تو زور نال کہن لگا ہے محمد میرے کول جان واسطے پیسے نہیں، جتنی دیر میری ضرورت پوری نہیں ہوندی میں نماز نہیں جے پڑھان دینی، اے بیت قلبی یا بیت قلبی یا کہو یا نہ سمجھی، پھر ٹھیک ہے تو ذرا ٹھہر جا، اونے بھی جانا جی بتا نہیں نماز تو بعد جلدی میرے محبوب دی چادر نو پھڑ کے کھچ کے کہن لگا جنی دیر اے میرے کول نہیں ہوئے گا میں سفر نہیں جے کر سکدا، اللہ دے نبی نے فرمایا میاں اینو پتہ نہیں جے ذرا ٹھہرو، گئے گھر دے اندر عائشہ نو فرمایا اج محمد دی جیب دے اندر بھی کچھ نہیں، جدو میری جیب خالی ہووے تے یا پھر صدیق پردائے تے یا او دی بیٹی پردیئے، آئے کتھے میں بھلا اس گھرانے نوں، سیدہ دے کول جو کچھ ایسی کڈ کے میرے حضور نو دے دیتا، پھر آ کے نماز پڑھا دے نے اور پھر اعلان کیتا کہ اللہ الید الاولیاء خیر من الید السفلا، او لوگو دین والا ہاتھ لین والے ہاتھ نالوں اچائی رہے گا قیامت تک، جنہیں اپنے معاشرے دے غریباں تے اینا مسکیناں تے اپا ہجاں دے اینا دیاں تمناواں تے غرضاں نو پوریاں کیتا کل محمد آپ ہاتھ پکڑ کے انہاں نو جنت چ لے کے جان گے، سیدہ فرما دیاں ویسے تے حضور اس طرح سخاوت سارا سال ہی کردے سن، لیکن جدوں رمضان آدا سی ایڈی سخاوت کردے سن، ایڈی سخاوت کردے سن کہ آپ فرما دے میرا دل چاہتا ہے میرے گھر دیاں اٹاں بھی ختم ہو، ایک دیاڑے ایک بندہ آیا کہن لگا حضور مینو اینیاں بکریاں چاہیدیاں نے، اے پہاڑی تو لے کے اے پہاڑی تک درمیان دا خلاف پور ہو جائے، منگن والے نے بھی او ویلا تاڑیا جدو مال غنیمت اینیاں بکریاں آئیاں سن، آپ نے فرمایا پھر پوچھ کی آخنا، کہن لگا اس پہاڑی تک مینو بکریاں دا اجڑ چاہیدا ہے، میں تد مننا گا جے تو اللہ دا نبی ہے اینیاں بکریاں مینو دے دے، فرمایا جا ڈانگ ہاتھ چ لے بکریاں حق کے لے جا، بکریاں کی جا رہا اپنے قبیلے دے اندر جا کے کلمہ پڑھ کے لوگاں نو اعلان کردا ہے، لوگو جے دین تے دنیا چاہی دیئے تے مدینے دے محمد نال مل جاؤ،
صلی اللہ علیہ وسلم. رمضان شریف آندا سی تے آپ چولیاں لوگوں دے پردے سن, اور پھر بڑے عجیب انداز نال فرما دے سن, فرما دے سی کہ انما انا قاسمن واللہ یوتی, میرے کول غریب آندن, کسے کول کپڑے نہیں, کسے کول جتی نہیں, کسے کول کرتا نہیں. ایک قافلہ آیا مسجد نبی دے اندر, صحابہ نو حضور نے جمع کیتا, فرمایا مدینے تو باہر کچھ بندیاں غریباں دا قافلہ اتریا, قسم رب دی محمد انہاں نو دیکھ کے برداشت نہیں کر سکیا, کسے دا کرتا نہیں ہے, کسے دے لکھ دیئے, تینے دو کپڑے موجود نہیں. اے نا مفلس دے ناداراں دا طبقہ آج تک نہیں جے ویکھیا میں, جس نو جو توفیق ہے بارش بنگو برسے. ہائے مینو جو مرضی کہندا رہے, جس طرح چندہ دین واسطے دینا سنت ہے, اسی طرح چندہ منگنا بھی سنت ہے, کیونکہ اے جڑے دینی مدرسے نے ایتھے طالب علم 100-150 آ کے رہندا ہے, مفلس نادار, کوئی یتیم کوئی مسکین, نہ انہاں دی گورنمنٹ سرپرست, نہ نواز شریف سرپرست, نہ بی بی صاحبہ. سبحان اللہ, عمرہ کر کے آئیے ماشاء اللہ, بلے عمریے. ماشاء اللہ, جدن دی آئیے نے ویسے زکات بند کر چھڈی, پیپل پروگرام سانو لوڑ ہی نہیں, نہ نواز شریف دے خزانے دی, نہ پیپل پارٹی دے خزانے نہیں, سانو اے عوام دوست ساتھی آل سنت وال جماعت کافی نے, جنہاں نو رب دیندا ہے تے دین دے ادارے چلا دے نے. سانو کی ضرورت ہے انہاں بادشاہاں دے دروازے تے ہاتھ پھیلان دا؟ میرے آقا عائشہ فرما دیا نے سارا سال برس دے سن, رمضان چ رج کے برس دے سن, نہ تے ہے ہی نہیں سی زبان تے. اس واسطے میں تو زور نہ لواؤ, لیکن میری تجویز ہے کہ چونکہ جمعۃ الوداع اتنا چندہ دیو, اتنا چندہ دیو, اتنا چندہ دیو کہ ٹھیر لگ جان تے سال دا بجٹ نکل آئے. چوڑیاں والے دوست جنہاں نوں میں روز مل اموالہم صدقہ, میرے محبوبا انہاں دے محلاں نوں سال دے اندر پاک کر دیا کر. انہاں نے تجوریاں چ پیسے رکھے ہون, غلیاں چ پیسے رکھے ہوئے نے, یا انہاں نے کتاباں چ پیسے رکھے ہیں, یا گھراں دے اندر پیسے رکھے ہوئے نے. سال تو بعد ہر آدمی جس محل تے ایک سال گزر جائے, 2.5 روپے سینکڑے دے حساب دے نال, یا سونا تے چاندی ہووے او دے اعتبار دے نال زکات کڈے. جیڑا بندہ زکات دے پیسے ادا نہیں کرے گا, کل قبر دے اندر بڑی مصیبت دے اندر مبتلا ہوئے گا. دعوے میں نہ تانوں ذات لئی منگن آیا 30 وریاں دے اندر, نہ انشاءاللہ میں کدی تہاڈے کول آنا جے, نہ میں تو دال تے مرغے تے گوشت پہلے کدی منگنے نے تے نہ ہن کدی منگنا جے تہاتوں. میں اللہ دے قرآن دے طلبا دے واسطے ہر بندے نو گزارش کرانگا, جتنے میرے مجمع دے اندر ہزاراں دی تعداد دے اندر بیٹھے ہو, 1 روپے تو لے کے 100, 50, 10 جتنے بھی دے سکتے ہو. صحابہ تو جدو میرے حضور نے طالب علماں دے واسطے چندہ منگیا, ایک صحابی ایک کھجور لے کے آندا ہے, میرے آقا نے اس کھجور دے ٹکڑے کر کے سارے چندے تے پھر پھیلا دیتے اور ارشاد فرمایا, او لوگوں
اس غریب دا چندا ایک پاسے تے سارے مدینے دا چندا ایک پاسے، اے دے ایک چھلکے دا ثواب اللہ اس نو اتنا عطا فرمان گے جتنا ہزاراں والے نو ملدا پیا جے۔ اس واسطے ہن میں ہور اپیل نہیں جے کرنی، ہن میں تو سارے تو اپیل کردا، جتنے مجمع دے اندر بیٹھے ہو کلمہ پڑھ دے جاؤ، روپے تیتا دو نے تیتا پانچ دس بھی سو ہزار تیتا، لیکن روے کوئی نہ، بیٹھا کوئی نہ روے، اللہ دے دین واسطے، صحابہ دے واسطے، عظمت رسالت دے واسطے، ختم نبوت دے واسطے، اللہ دے قرآن دی تعلیم دے واسطے، جتنا مجمع کھڑا ہو جاؤ چوڑیاں پر، عبدہ دین قرآن حدیث جڑے پڑھنا دینے انہاں واسطے، انہاں دی خوراک، انہاں دا لباس، انہاں دی زندگی دی ضروریات۔ اے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا جڑا مدرسہ صفہ دا مسجد نبوی دے اندر موجود سی، صحابہ نو حضور او دے واسطے بھی کہندے سن۔ ایک دن سارے صحابہ نو فرمایا، میاں اج طالب علم زیادہ ہو گئے نے، اج میں تو اپیل کردا کہ جنے طالب علم ہو گئے نے سارے اپنے اپنے حصے دی گھراں چ لے کے انہاں دی روٹی لا دیو۔ سب تو پہلے صدیق کھڑا ہو جاندا، حضور دس طالب علم میرے ذمے، پھر عثمان غنی کھڑے ہو، علی مرتضیٰ دا تے تہانوں پتہ ہی ہے او مسکین سی، لیکن او دے گھر چ بھی جدو روٹی پک دیئے کوئی غریب تے مسکین آ جاندا ہے، علی آپ بھکھا رہندا ہے، اپنے گھر دا سارا ساچا غریباں تے مسکیناں دے سپرد کر دیندا ہے۔ اس واسطے اللہ تعالی نے حضرت علی مرتضیٰ دی شان بیان فرمائی کہ یطعمون الطعام علی حبہ مسکینا و یتیما واسیرا، اللہ نے اپنے محبوب علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ نے انہوں نے توفیق عطا فرمائی کہ انہوں نے اپنا مال تے دولت اللہ دے رستے دے اندر خرچ کیتا۔ تاسمن او یارو، اللہ مینوں دے دیندا میں غریباں نوں دے دیندا، دین والے دا شکریہ جڑا اتنی مہربانی کردا ہے۔ 7 روپے میں پوچھے ہے، مشورہ کیتا ہے شہر علماء نال، 6 اور 7 دا رولا سی، لیکن ایسی فیصلہ کیتا کہ 7 روپے فی فرد فطرانہ دے مشورے نال کرنا۔ جیڑا ہن سوچ لو، پھر نہ کہنا ساڈا چندا نہیں ہویا، جیڑے تے کہو کہ میں کھلو جانا اٹھ کے۔ دسو بھی جیڑے ایتھے عید پڑھدے ہو، بول دے 8:30 ٹھیک ہے، پھر جو کہو گے مولوی جی دیر ہو گئی، کدی مسیتے بھی بہ لیا کرو۔ نہیں، 7:30 والیاں مسیتاں بھی ایتھے بتھیریاں، ادھر پڑھ لینا، ایک مسیت ایسی ہے جتھے پڑھی پڑھائی مل جاندی ہے، اتھوں بھی لے لینا۔ ماشاءاللہ، یہ مرکز ہے سارے غلام آباد دا۔ اور ایک مسئلہ صوفی ہو، تسی بھی یاد رکھو، اے جڑیاں محلیاں دیاں مسیتاں نے، اے نمازاں پڑھن لئی نے، جمعہ اور عید مرکزی مسجد پڑھیا کرو، اے مسئلہ نہیں تہانوں پتہ فضائل دا، ہور تے بتھیرے فضائل بیان کردے ہو، اے فضیلت دا نہیں پتہ کہ جمعہ کتھے پڑھو، عید کتھے پڑھو، پھر اے ہر مسئلے ہر محلے چ عید کھڑی ہے۔ آزا من فضل عید، اور کی رہ گیا پڑھ لینے۔ مائیاں تے بھیناں نوں کہاں گا، جننے ایک زیور پا کے آئے ہوئے ہو، ایک ایک کڑا ضرور بھیج دیو مدرسے لئی، کوئی گل نہیں، اللہ تعالیٰ مہربانی فرمان گے۔ ہن بی بی بے نظیر آئیے تواڈے لئی دعا کر کے، کہندے مدینے روندی رہی ہے، نواز شریف بہت پریشان کردا۔ ماشاءاللہ، اللہ انہاں دونوں نوں، او بعد چ گیا، او ہن رو کے آئے گا، رب کدھر جاوے، کیوں بھائی اینے کیا انہاں، ربا تو میرے ساتھ ہو جا، نواز شریف کہے گا میرے نال ہو جا، رب کہندا میں غیر جانوں بدا، او کہدے نال ہوے ہن، جے رب بھی ایداں لگ جائے سیاست چچے لین، اپنے جیسا دا مطلب ختم۔
رب کہندا رمضان دا روزہ رکھ کے سرگی ویلے تہجد ویلے لیلۃ القدر نو میرے کول آ جائیں۔ او گناہگار جے تو مکے تے مدینے نہیں پہنچ سکدا تے میں اپنی رحمت فیصل آباد بھیج چٹاں گا۔ تو آخ دینا کا افون تو حب الافوا فاف انی، یا اللہ جو کچھ ہو گیا اس رات دے اندر معاف کر دے۔ رب کہندا اے چٹی داڑی والیا، او گناہگارا تیرے اکھ دے اتھرو اس رات نو میرے دروازے تے گرنے چاہیے نے۔ مینوں اپنی کبریائی دی قسم ہے، آنسو گرانا تیرا کام ہے تے بخش کے جنتی بنا دینا میرا کام ہے۔ تو اے بدا 20 روپے مسئلہ سن لو، میں بکرا 1.5 کلو دا کدی نہیں ویکھیا۔ جی صدقہ 1.5 کلو دا بکرا، میں کیا تینو کتھوں لب گیا کہ تو کائیں پڑھ کے لے آندا اے نے تے ماں کہ جی کالا بکرا 1.5 کلو صدقے نہیں۔ اللہ دے دربار جے جدو صدقہ پہنچدا اے، اللہ تعالیٰ نے فرمایا دیکھنا صدقہ سونا جیا دیں، جدہ دا صدقہ دیں گا اوداں دی صحت دیاں گا۔ جے صدقے نو جواں پئیاں ہون گیا پھر ایداں دے تیرا کام ہونا، رب نال بھی نہیں ہٹ دے فراڈ کرنے۔ حاجی صاحب آ ہون والے بندے ویکھو، ساڈے اے تبلیغی جماعت دے موڈ نے انگلینڈ تشریف لیا نے، میں انہوں کیا بھی ذرا اکھیاں نال مسجد کا بھی جائزہ لاؤ تو ادھر ویکھو ذرا۔ انہیں انگلینڈ والے نو بھی دسنا کہ تسی 25 بندے میرے سامنے بٹھا کے بڑا احسان کرتے ہو، ویکھ رہے ہو؟ چلو نالے ساتھیوں سندان دیو کھڑے رہو۔ خیر اللہ نعمتی نبی المصطفیٰ صلی اللہ علیہ وسلم، سیدنا العباس و سیدنا حمزہ رضی اللہ تعالیٰ نما والباقیت من الاشرۃ المبشرہ الذین اسماؤہم سعد و سعید و ابو عبیدہ و طلحہ و زبیر و عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہم اجمعین، و علی امیر الحق ولی کان معاویہ ابن ابی سفیان رضی اللہ تعالیٰ عنہ، وعلی کل صحابۃ رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین برحمتک یا ارحم الراحمین۔ قال النبی صلی اللہ علیہ وسلم اللہ اللہ فی اصحابی لا تتخذوہم من بعدی غرضا، فمن احبہم فبحبی احبہم ومن ابغضہم فببغضی ابغضہم، وخیر القرون قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم۔ عباد اللہ رحمکم اللہ، ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربیٰ وینہٰ عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون، فاذکروا اللہ یذکرکم ولذکر اللہ تعالیٰ اعلیٰ وعلیٰ وازم وام وتم واکبر۔ جو تقاضے جو دعاواں واسطے لکھے آ، سب دیاں دعاواں نو قبول فرما، سب دیاں مراداں نو پوریاں فرما، سب مریضاں نو شفا عطا فرما، سب دے کاروبار چ برکت عطا فرما۔ یا اللہ جڑے دوست احباب بہنا برا دنیا چ رخصت ہو گئے نے، انہاں دیاں قبراں نو منور فرما۔ آ جڑا ہزاراں دا اجتماع تے اس جمعے دے اندر موجود نے، سب نو حج بیت اللہ نصیب فرما، سب دیاں تمناواں نو پوریاں فرما۔ اسی طرح قیامت دے دن حضور دے جھنڈے تلا سب نو اکٹھے جگہ نصیب فرما، سب نو اپنے فضل و رحمت دے نال رمضان دی برکت نال سارے گناہ معاف فرما، گھراں چ برکتاں عطا فرما، اولاد چ برکت عطا فرما، پاکستان دا ہر مقام تے بول بالا فرما، کشمیر دے مجاہدین دی نصرت و اعانت فرما، افغانستان دے مجاہدین دی نصرت و اعانت فرما، روس دے مسلماناں دی مدد فرما، جڑے جڑے جو جو مسلمان خطے جتھے اسلام دی لہر بیدار ہو رہی ہے، یا اللہ سب دی مدد اور اعانت فرما۔ جڑے دوستاں نے جامع قاسمیہ لئی، جامع مسجد لئی، انٹرنیشنل ختم نبوت اکیڈمی لئی اور مدرسے لئی خدمت کیتی، انہاں دے مال و دولت دن دگنی رات چوگنی ترقی نصیب فرما۔ یا اللہ جو کچھ اسی منگیا ہے اور جو کچھ تیرے علم دے اندر خیر ہے، وہ سانوں سب عطا فرما۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت و اطاعت نصیب فرما۔ یا اللہ جڑے فتنے اس وقت علماء نو قتل کر رہے ہیں، فتنہ پھیلا رہے ہیں، فساد کر رہے ہیں، انہاں نو تباہ و برباد فرما، علماء حق دی خصوصی نصرت فرما۔
یا اللہ مولانا حق نواز شہید نو اج دی تقریر دا ثواب عطا فرما، انہاں دی قبر نو منور فرما، وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحابہ اجمعین برحمۃ. تہانوں دوستاں نو اے بھی علم ہونا چاہیے کہ 500 روپیہ ماہوار انشاءاللہ ختم نبوت اکیڈمی والوں میں ہر سال نہیں، جدوں تک مولانا دا بچہ پڑھ کے فارغ نہیں ہوندا، 500 روپیہ ماہوار انہاں دے بچیاں نو بھیجاں گا انشاءاللہ ختم نبوت اکیڈمی والوں.